نکاح من سنتی، نکاح میری سنت ہے۔ فرمایا جڑا نکاح نہیں کردا وہ ساڈی سنت تے عمل نہیں کردا۔ سونے پیغمبر نے نکاح کنا کنا کیتا ہے، کتے نکاح دیاں دلیلاں فرمایا سورۃ الرعد دی 38 نمبر آیت اللہ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا۔ فرمایا میرے سونیا محبوبا وَلَقَدْ تَحْقِیق أَرْسَلْنَا اسی بھیجا وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ تواڈے تو پہلا جتنے بھی پیغمبر گزر گئے نے، سونیا جتنے بھی رسول گزر گئے نے، اللہ فرماندے نے میرے پیغمبر انہاں ساریاں دے نکاح ہوئے سی، اسی انہاں نو بیویاں عطا کیتیاں سی۔ سونیا اپنی امت دے اندر اعلان کرو النکاح من سنتی، میرے آقا فرماندے نے نکاح میری سنت ہے، تے جڑا ساڈی سنت تے عمل نہیں کردا ومن رغب عن سنتی فلیس منی، اوندا میں محمد کوئی تعلق نہیں، میں محمد دا کچھ نہیں لگدا۔ جڑا بندہ نکاح نہیں کردا کوٹھیاں تے بنگلے جداتاں ویکھن والے ہو، دولتاں نو اپنا آئیڈیل بنان والے ہو، اے دولتاں نو مشن بنان والے ہو، بیٹی بیٹا جوان ہو گیا ہے انہاں دا نکاح کر دیو۔ اگر نہ نکاح کران گے ساڈے پیغمبر نال تعلق نہیں جڑدا، سب تو پہلا کم نکاح کرنا ہے۔ اللہ فرماتے ہیں قرآن پاک اندر سورۃ الروم اندر وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً۔ فرمایا سیال کوٹیو اللہ دیاں نشانیاں دے وچوں نشانیاں وے، اے اللہ پاک نے تانوں پیدا فرمایا ہے اور پھر اللہ پاک نے تانوں جوڑا جوڑا بنا دیتا ہے۔ اللہ سونیا جوڑا بنا دے فرمایا خاں اسی تانوں بیویاں عطا کر دتیاں نے۔ اللہ سونیا ہر چیز دے بنام دا کوئی نہ کوئی مقصد ہے، اے جڑا تسی جوڑا جوڑا بنایا ہے ان دے بنام دا کی مقصد ہے؟ فرمایا لِتَسْكُنُوا إِلَيْهَا اسی بیوی نو دے خامد دل دا سکون بنا چھڑے آئے، اسی عورتوں نو خامدہ دے دل دا سکون بنا چھڑے آئے۔ میریو بہنوں اللہ نے قرآن پاک اندر تانوں سکون کے آئے، جے تسی گھر رہ کے بھی خامدہ سکون نہیں کہلانا، تسی خامدہ سکون نہیں بننا، پھر بیوی کہلان دیاں حقدار نہیں جے۔ آؤ تانوں ایک انج دا جوڑا بخاما جڑا اس زمانے دے افضل نہیں بلکہ پوری کائنات دا افضل ترین جوڑا ہے، جڑا ساری کائنات تو اللہ تے افضل جوڑا ہے۔ اس جوڑے دے مرد دا نام محمد صلی اللہ علیہ وسلم، بیوی دا نام سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا۔ جوڑا ساری کائنات دا چنے ہویا جوڑا ہے۔ سیال کوٹیا میں نہیں آندا تو تیاں نو یونیورسٹیاں اندر نہ لے کے جاؤ، میں نہیں آندا بیٹیاں نو کالجاں وچ نہ تعلیم دعا، میں نہیں آندا دنیا داری وچ نہ لے کے جا، تیری تی نو کالج اندر سکھایا جائے گا، اے سکھایا جائے گا کمپیوٹر کیویں چلانا ہے، انٹرنیٹ دا یوز کیویں کرنا ہے، چند تے کیویں جانا ہے، تیری بیٹی نو دنیا دے معاملات سکھائے
جان گے اللہ دا واسطہ دے کے آنا تینوں کوئی جدی کتاب ہی پڑھا دے جن دے وچ دسیا جائے خامد دا دل کیویں جتنا ہے نی بیٹی اپنے گھر نوں کیویں آباد کرنا ہے جے خامد ناراض ہو جائے تے خامد نال سنا کیویں کرنی ہے ماں ختیجہ واہ ماں ختیجہ تیری عظمت دے کیا کہنے اماں ختیجہ نے میری اس زمانے دیاں عورتاں نو اس دنیا دیاں بیبیاں نو زندگی گزارن دے ٹنگ دس دیتے نے اے ڈرامیاں نو ایڈیت دے نمونہ بنان والیا ماں ختیجہ دی سیرت دا مطالعہ کریا کرو میری اماں تے بہنو میرے نبی غار خران اندر تے ماں ختیجہ تے دل اندر خیال آیا ہے ہائے میرے جان محمد صلی اللہ علیہ وسلم میرے سر دے تاج محمد دے کوڑ کھانا نہ مک جائے میرے خامد نو بھوکھانا لگ گیا ماں ختیجہ نے کھانا پہ کیتا ہے غار خرا والائیاں نے پہاڑی تے چڑھ رہیاں نے آسمان دے رب نو ادائی نہیں چنگی لگی ہے اللہ نے جبریل نو اتاریا ہے فرمایا جبریل جا جبریل میرے نبی نو کہہ دے آج جبریل قرآن لے کے نہیں آیا سونے آج جبریل کمیں آئے فرمایا جبریل ساڑھے پیغمبر نو کہہ دے ختیجہ برتن وچ کھانا لے کے آ رہی ہے پہاڑی تے پہ چڑھ دیئے میں آسمان دے رب نو ختیجہ دی ادائیں نہیں پیاری لنگی ہے میں اللہ آسمان تے بیٹھا تڑی ختیجہ نو سلام پیش پیا کرنا ماں اے خامدان دا خیال رکھن والیاں بیبیوں میرے رب نو بڑیاں ہی چنگیاں لگ دیاں نے واہ ماں ختیجہ تیری عظمت دے کیا کہنے تے میرے نبی کرم درائے نے جبریل نو پہلی باری اسری حالت اندر ویکھیا فرمایا دروازے اندر داخل دیا زمیلونی دسیرونی ختیجہ میں نے تے کمبل پا دے میں تے میری جان دا خطرہ ہو گیا ہے میں اپنی اماں تے بہنانو ایک بات سمجھا کے جانا چاہنا میری اماں بہنوں جنہ کم خامد کہہ دے انہی من لیا کرو اے نہیں پوچھیا ماں ختیجہ نے سونیا مسئلہ کی بنے ہے ماں ختیجہ نے میرے پیغمبر تے کمبل پا دیتا میرے محبوب پیغمبر لیٹ گئے نے فرمایا ختیجہ میں نے تے جان دا خطرہ بہ گیا ہے تے جڑیاں اچھیاں بیویاں ہوندیاں نے او پریشانی دیاں موقعاں تے اپنے خامد دے نال حوصلہ شکنی نہیں کر دیاں برے خامد دیاں تعریفاں کر دیاں نے اے ماں ختیجہ تعریفاں کرن لگی ہے میری بہنا تو کیوں نہیں پڑھ دی اماں ختیجہ دی سیرت نو فرمایا سونے پیغمبر غم نہ کرے آجے پریشان نہ ہویا جے انکا لتصل الرحیمہ وتحمل الکلا انکا لتصل الرحیمہ وتحمل الکلا وتکسب المعدوم وتقر الضیف وتعین علی نبائب الحق سونے پیغمبر تسی تے رشتہ داریاں ملان والے جے سونے تسی تے رشتہ داریاں جوڑن والے جے غریباں دا بوجھ اٹھان والے جے کمان دے تسیوں کھان دے غریب نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا سونیا میں قسم اٹھا کے گئنیاں تو اڈے جہاں بندیاں نو رب کدے ضائع نہیں کردا میرے آقا فرماندے نے ختیجہ دی زبان اندرو یہ الفاظ ملے نے لتسکنو الیہا فرمایا مینوں سکون مل گیا ہے نبی پاک نے فرمایا نکاح کرو اپنی اولاداں دے نکاح کرو نا آقا فرماندے نے نکاح کرنے نے اپنی اولاداں دے میرے
پاک پیغمبر نے فرمایا من رغبان سنتی فلیس منی. ایک آن والے 3 بندے میرے محبوب پیغمبر دے دروازے تے آئے. اللہ دے نبی دا پوچھیا میرے نبی گھر اندر کوئی نہیں. اے میری ماں جی کو پوچھیا ماں جی تانوں اے تے دسو نا نبی پاک دی عبادت دا کی معمول ہے. دن دی عبادت پوچھی میرے نبی دی رات دی عبادت پوچھی. ایک کہن لگا آج تو بعد میں روزہ نہیں چھڑنا میں ہر روز روزہ رکھاں گا ناغا نہیں کرنا میں روزے دا. دوسرا کہن لگا انی اقوم اللیلہ آج تو بعد میں رات نو سونا نہیں ساری رات نماز تہجد ادا کراں گا. ہن تیسرے دیواری آ گئی کہن لگا میں نکاح نہیں کراں گا میں رب دی عبادت اندر زندگی گزار دیاں گا. نکاح نہ کرنا اے کوئی عام مسئلہ نہیں. اگر کوئی عام مسئلہ ہوندا تے میرے نبی مدینے دیاں لوگاں نو کدی اکٹھا نہ کر دے. میرے پیغمبر نو پتہ چلیا فرمایا بلال اعلان کر دے مدینے دیاں بازاراں دے اندر بلانا مدینے والیاں نو. اور 3 بندیاں نو بھی بلا کے لے آؤ. انہاں 3 نو بلایا گیا. پاک پیغمبر نے اپنی عدالت اندر بلایا. صحابہ سامعین نے میرے نبی خطاب فرما رہے نے فرمایا میرے صحابہ میں محمد دا طریقہ نہیں ہر روز روزہ رکھنا میں روزے رکھنا بھی آؤں میں روزے چھڑنا بھی آؤں. جڑا میرے تو بدن دی کوشش کرے گا اور ساڑھے طریقے تے عمل نہیں کرے گا ان دی عبادت کسے کام نہیں آئے گی. اور دوسرے نو میرے پیغمبر نے فرمایا میں محمد آرامی کرنا وا میں نماز تہجد بھی ادا کرنا وا ساری رات عبادت کرنا ہے میرا طریقہ نہیں. جڑا ساڑھے طریقے تو ہٹے گا ان دی عبادت کام نہیں آئے گی. اور تیسرے نو میرے نبی نے فرمایا کنے کیا ہے میں نے کہا نہیں کراں گا. اللہ دے پیغمبر میں کیا ہے اور مجھا سن لے بخاری شریف اندر کتاب النکاح دی 5063 نمبر روایت اندر میں پڑھیا ہو فرمایا وَتَزَوَّجُ النِّسَاءَ میں نکاح بھی کیتے نے میریاں بیویاں بھی نے فَمَنْ رَغِبَ عَنْ سُنَّتِي فَلَيْسَ مِنِّي جڑا ساڑھی سنت عمل نہیں کرے گا ہوندہ ساڑھے نال تعلق ہی کوئی نہیں. اور لوگوں جڑا نکاح نہیں کردہ ہوندہ میرے نبی دے نال تعلق ہی کوئی نہیں. پتر جوان ہو گیا ہے نکاح کر دے رزق حلال اللہ غیب دیاں خزانے اندروں عطا کرے گا. یہ تھی جوان ہوگی یہ تے نکاح کر دے اللہ دی قسم اسی شادیاں نو مشکل بنا دیتا. جدو تک باپ جہیز دا ٹرک نہ دے وے ادو تک نکاح نہیں لیں دے. ادھرو بازار وچو جہیز دا ٹرک پیا لنگ دے ادھرو غریب دی تھی گھر دی 4 دیواری اندر بہ کے آنسو بہا رہی ہے اللہ میرا بابا تے مینو ایک لباس دا جوڑا نہیں دے سکتا مینو ٹرک جہیز دا کتوں دے گا. ایسی نکاح نو مشکل بنا دیتا ہے. صحیح البخاری اندر میں آجی پڑھیا ہے 1905 نمبر روایت بخاری شریف اندر ایک آن والے میرے نبی کل جوان آئے نا اللہ دے پیغمبر دے سامنے بیٹھے نے اور نبی پاک نے فرمایا ہونا جوانانو. صحیح مسلم اندر 1400 نمبر حدیث ہے کتاب النکاح اندر میرے آقا فرماتے نے یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج فرمایا اے نوجوانوں دی جماعت جوانوں نکاح کر لو جڑے استطاعت رکھ دینے میں محمد دا حکم ہے انہاں نو نکاح کرنا چاہیے. سنیا وجہ کی ہے فرمایا فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ جڑا نکاح کر لیندا ہے اللہ دیاں اکھیاں وچ شرم و حیا پیدا کر دیندا ہے. بخاری مسلم شریف اندر حدیث پاک ہے اولاداں دے نکاح کرو فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ بے حیائی دی زندگی گزارن والا نکاح کر لے. کائنات دے پیغمبر نے فرمایا اللہ اکھیاں اندر حیا پیدا کر دے گا. شرم و حیا پیدا کرنے اسلام نے سانو نکاح دسیا ہے. میرے اور تساں دے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کنا سونا دین اللہ نے سانو عطا کیتا ہے آقا فرماندے نے کسے بندے دا بازار اندروں گزر ہویا ہے فرمایا او بندے دی نا چاندے ہو یا نظر کسے غیر محرم عورت پہ گئی ہے فوقع فی قلبی ہی ان دے دل اندر خیال آیا میرے نبی نے فرمایا فَلْيَرْجِعِ إِلَىٰ أَهْلِهِ میں محمد دا حکم ہے انہوں چاہی دے وہ اپنے کار اپنی بیوی کل چلا جاوے نکاح دیاں بڑیاں برکتاں جے نکاح کرنا بندہ گناہاں تو پاک رہندا ہے نکاح کر لو اللہ زندگی بدل کے رکھ دے گا دعا کریں کر اللہ غیرت مند حیا والی بیوی عطا کرے اللہ عزت دار بیوی عطا کرے میرے پاک پیغمبر نے فرمایا جوانوں جڑے جوان ہو گئے نے انہاں نو چاہیے تے نکاح کر لین عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا قول میں پڑھیا فرمایا لولا لم یبقى من الدنیا الا لیلھا صحابی رسول نے فرمایا اگر میری بیوی زندہ ہے تے قیامت آن اندر ایک دن باقی رہ جائے سیال کوٹیا اجے تے قصر دی گنجائش پیچھے نہیں بنی صحابی رسول نے فرمایا ایک دن باقی رہ جاتے میری بیوی فوت ہو جائے فرمایا میں اس ایک دن نہیں بھی نکاح کرانگا پوچھا گیا نبی باغ دے صحابی تسی کیوں نکاح کرو گے فرمایا میں ڈر لگتا ہے کسے اس ایک دن اندر عبداللہ ابن مسعود دا ایمان خارج ہو جائے نکاح کرانگا نکاح کرو اپنیاں اولاداں دا نکاح کرو اپنیاں بیٹیاں دا نکاح کرو اپنیاں بیٹیاں دا ابراہیم بن میسرہ بیان فرماندے نے میں توس محدث نو ملے آؤ میں بت مطاف اندر کھڑا سا اور میرے کل توس محدث آ گئے اور میں نو آ کے کہن لگے جی ابراہیم بن میسرہ تو اسی شادی کر لئیے میں کہا نہیں میں نکاح نہیں کیتا کہن لگے نکاح کر لو فرمایا میں نہیں نکاح کیتا فرماندے نے میں نو کہن لگے میں تو اور کوئی گل نہیں کرانگا ایکو گل کمانگا جڑی امیر المومنین جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ابھی زوائد نوجوانوں کے آزے ما یمنعک من النکاح الا جزن فجور امیر المومنین جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ابھی زوائد تو نکاح نہیں کیتا نہیں امیر المومنین نکاح نہیں کیتا عمر نے فرمایا جوانوں حجیت پیچھے گنجائش باقی نہیں رہ گئی فرمایا نکاح تو دو چیزاں بندے نو روک سکتیاں نے یا تے بندہ مرد نہیں یا بندہ زانی ہے او نکاح نہیں کردا فیصلہ میرے تے تیرے تے اچھی کنا وچوں سانو جلدی نکاح کرنا چاہیے النکاح من سنتی امن رغبان سنتی فلیس منی فرمایا نکاح کرو جڑا نکاح نہیں کردا ہوندا میں محمد نال تعلق کوئی نہیں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے بخاری شریف اندر 5090 نمبر روایت بخاری